الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء وخاتم المرسلين اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى عرشاں والیا ساڈے گناہاں نوں معاف فرما دے اللہ ساڈیاں کمیاں کوتاہیاں نوں درگزر فرما عرشاں والے ساڈے وچوں جتنے لوگ بیمار نے شفاواں عطا فرما اللہ پریشان حالاں دیاں پریشانیاں دور فرما اللہ مقروضاں دے قرضے دور فرما اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما اے الہ العالمین اسی تیرے منگتے ہاں تو ساڈا داتا اسی تیرے فقیر بندے ہاں اللہ اپنی رحمت نازل فرما توجہ میری طرف اللہ سونےاں گناہاں نوں معاف فرما اللہ غلطیاں نوں درگزر فرما اللہ اس مسجد دے جتنے نمازی بیمار نے شفاواں عطا فرما اللہ سونےاں اپنی رحمت دے نال میری اہلیاں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما اور بھی جتنے دوست باپ ماما بہناں بیمار نے بیٹیاں بیمار نے عرشاں والے ہسپتالاں اندر نے گھراں اندر نے شفاواں عطا فرما کرتینیا دے اندر جتنے لوگ بیمار نے کرونا دی وبا دی بیماری دے اندر مبتلا نے مالکہ شفاواں عطا فرما صحت تندرستیاں عطا فرما اے عرشاں والیا اپنی رحمت دے نال کرونا وائرس دا پوری دنیا تو خاتمہ فرما اللہ ملک پاکستان سمیت دیگر ممالک اندر جڑی وبا چکی اللہ اس وبا دا خاتمہ فرما اے عرشاں والیا سدا قرآن پڑھنا پڑھانا قبول فرما اللہ اس قرآن ساڈے واسطے نجات دا ذریعہ بنا اللہ میں تے میرے بیٹے نے قرآن سنایا اللہ قبول فرما اللہ ہر قسم دی ریاکاری تو بچا دکھلاوے تو محفوظ فرما عرشاں والیا میرے جتنے بھائی قرآن سنا رہے ہیں بڑے قاری صاحب اور میرے تو بڑے 3 بھائی قرآن سنا رہے ہیں اور سب نے تراویحاں دے اندر قرآن سنایا اج مکمل کیتا ہے عرشاں والیا سب دا سنانا قبول فرما اللہ میرا بیٹا اور میرے بھتیجیاں دا قرآن سنانا بھی قبول فرما اے عرشاں والے جتھے جتھے بھی قرآن پڑھیا گیا اللہ سارے تے اپنی رحمت نازل فرما اللہ سانو اس کرونا دی بیماری اس وبا تو محفوظ فرما اللہ ہر قسم دی مشکل پریشانی تو محفوظ فرما اے میرے اللہ جو اس دنیا دے اندر لوگ پریشان نے اللہ پریشانیاں دور فرما اللہ کاروباری حالات نال پریشان نے اللہ کاروبار درست فرما لاک ڈاؤن دے سلسلے دے اندر اللہ لوگ بڑے پریشان نے سب دیاں پریشانیاں دور فرما اے شاہ اے عرشاں والیا ساڈے جتنے بزرگ اس مسجد دے اندر آن والے نماز پڑھن والے اللہ سارے بزرگاں دی عمر دے اندر برکتاں عطا فرما عرشاں والیا ملک نعیم صاحب بیمار نے شفا عطا فرما ملک سلیم صاحب صحت کاملہ عاجلہ عطا فرما اور اس مسجد دے نمازی جڑے بڑے ہی پرانے نمازی اللہ اپنی رحمت دے نال حاجی نذیر خان صاحب صحت کاملہ عاجلہ عطا فرما اے میرے اللہ جو فوت شدگان نے سب نو معاف فرما اللہ سب دیاں قبراں تے اپنی رحمت اندر نزول فرما اللہ اپنی رحمت دے نال اس مسجد دے جتنے نمازی فوت ہو چکے نے اللہ انہاں دی بخشش فرما اے میرے اللہ ایک میرے بھائی انہاں دی اہلیہ بیمار نے خود بھی بیمار نے اللہ شفاواں عطا فرما اے میرے اللہ اپنی رحمت دے نال جتنے ساڈے اس مسجد دے نمازی اور جنہاں نے انتظام کیتا اللہ اپنی رحمت دے نال انتظام کرنا قبول فرما اللہ اپنی رحمت دے نال اس مسجد نو قیامت تک آباد فرما اے عرشاں والیا اپنی رحمت دے نال جڑے ساڈے بزرگ مسجد بنان والے مؤذن اللہ حاجی محمد حسین صاحب دی قبر تے کروڑا رحمت نازل فرما اللہ اس مسجد دے مؤذن حاجی محمد یعقوب صاحب انہاں دے گناہاں نو معاف فرما اللہ حاجی الماس صاحب دی
اہلیہ دے گناہاں نو معاف فرما الہ العالمین حاجی ارشد صاحب دے والدین دے گناہاں نو معاف فرما اللہ انہاں دے درجات نو بلند فرما اللہ انہاں ساریاں نو میرے سمیت اپنے والدین واسطے صدقہ جاریہ بنا الہ العالمین ساڈیاں اولاداں نو ساڈے واسطے صدقہ جاریہ بنا اللہ دن دگنی رات چگنی اسلام نو ترقی تے غلبہ نصیب فرما اے عرشاں والے تیرے مسجداں تیرے گھراں دے وچ بے رونقیاں نے اللہ اس وبا دا خاتمہ کر کے اپنے گھراں وچ رونق کا بحال فرما عرشاں والے رمضان گزر گیا اداس گزر گیا مولا جتنی عبادت کر سکنے حق ادا نہیں کر سکتے اللہ ساڈے تے اپنی خاص رحمتاں دا نزول فرما اللہ شیخ عمر صاحب دے گناہاں نو معاف فرما جی سعید صاحب دے گناہاں نو معاف فرما بھائی توصیف صاحب اللہ انہاں دی بھانجی سکھر دے اندر جو معذور ہے اللہ شفا عطا فرما اے عرشاں والیا بھائی توصیف اشرف صاحب دی ہمشیرہ دے گناہاں نو معاف فرما اللہ محمد عفان دے گناہاں نو معاف کر دے اللہ سونے والدین نو صبر جمیل عطا فرما اللہ اور بھی جتنے دوست احباب میرے والد محترم دے گناہاں نو معاف فرما اے اللہ اپنی رحمت دے نال میرے چچے تائے جتنے فوت ہو چکے ہیں اللہ اپنی رحمت دے نال معاف فرما عرشاں والے قاری اصغر صاحب بہت اچھا قرآن پڑھنے والے میرے چچو دے بیٹے اللہ انہاں دے گناہاں نو معاف فرما عرشاں والے اور بھی جتنے میرے دوست احباب دیگر بزرگ فوت ہو چکے ہیں اللہ سب تے اپنی رحمت نازل فرما سبحان ربک رب العزت عما یصفون اللہ قاری آمین صاحب انہاں دی ہمشیرہ جو کہ پچھلے جنوری اندر اللہ معاف فرما اللہ انہاں دے درجات نو بلند فرما اعلی علیین چ مقام عطا فرما سبحان ربک رب العزت عما یصفون اللہ بے اولاداں نو نیک سالے اولاد عطا فرما اللہ میرے بھائی قاری ریاض صاحب انہاں کول اولاد نہیں اللہ اپنی رحمت دے نال نیک نرینہ اولاد عطا فرما ایک بیٹا ہے اللہ او دی عمر چ برکتاں عطا فرما اللہ اور بھی جتنے دوست احباب اللہ بے اولاد نے نیک سالے اولاد عطا فرما تے جنہاں کول اولاد نہیں اللہ نیک سالے اولاد عطا کر کے اللہ والدین دا فرما بردار سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا